ترکی دے اندر شام دے اندر ویکھ لو کیویں دے حالات بن گئے کیویں دی اللہ دی پکڑے رحمان دی اللہ دی سختی ہے اللہ دا غصہ ہے اللہ دی ناراضگی ہے سونیا عملاں دی وجہ تو گناہاں دی وجہ تو زناواں دی وجہ تو شراباں دی وجہ تو جویاں دی وجہ تو ماڈرن جناب والا ماڈرن تہذیب آ گئی ہے ایتھے کوئی لباس تے کوئی کچھ نہیں جناب اپنی مرضی نال زندگی جیو جدوں اپنی مرضیاں لاویے تے پھر رحمان دی مرضی نہ ہوئے اللہ دی طرفوں پھر پکڑ آ جاندی ہے اللہ دی سزا اتر دی ہے غور کری ذرا دھیان کری ساڈے اپنے ہتھاں دی کمائی ہے قرآن آندا ہے فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی